گھر وکھا رہے آں کچی مٹی دا۔ تے ایہہ اوہناں دا دروازہ اے، تے دروازے توں اندر اسی چلنے آں، تہانوں چار دیواری اندرلے پاسے وکھانے آں۔ ایہہ تسی ویکھو کتنی چکنی مٹی دا پوچا ایتھے بدھے۔ اچھا۔ آہو۔ تے میں تہانوں وکھا رہیا جی لہندے پنجاب دے وچ، ایتھے کھڑو۔ جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ، لہندے پنجاب دی ثقافت دا کرنے آں ولاگ شروع۔ جی اج میں تہانوں اک پرانے زمانے دے جیہڑے کچی مٹی دے گھر ہوندے ہن نا، اوہ میں تہانوں وکھاؤن لگا۔ اج کل ٹیکنالوجی دور ہے تے ایہہ بڑا ہر کوئی جیہڑا نا کسے پکے مکان پا لئے نیں۔ کی حال چاچا؟ ٹھیک ٹھاک۔ تے ایہہ نہر دے نال ہی اسی تہانوں، پراں بہہ جا۔ کچی مٹی دا گھر تہانوں وکھا رہیا کس طرح عورتاں سجاندیاں نیں اپنی گھراں نوں۔ پہلے کچی مٹی دی کندھ اساری، اس توں بعد ایہنوں بھوں دے گارے نال، توڑی دے گارے نال لمبیا، لمبائی کر کے فیر اس توں بعد لد دی لمبائی کیتی، فیر اس توں بعد اتے چونا ماریا۔ چونے توں بعد ایہہ رتی مٹی تے پیلی مٹی دے بوٹے بنے ہوئے نیں، ڈیزائن بنے ہوئے نیں، تہانوں اسی وکھانے آں۔ ایان۔ ہاں جی بھائی۔ اگے چل۔ ویکھ لے ایتھے کتنا خوبصورت لگ رہیا اے، ایہہ جیہڑا نا کچی مٹی تے رتی مٹی تے پیلی مٹی دے بوٹے بنے ہوئے۔ ہیں؟ تیری دادی اس طرح بناندی آہی تے پڑدادی جیہڑی نا۔ تے کتنا پیارا رنگ لگ رہیا اے۔ بالکل نہر دے نال اسی تہانوں اک پرانے زمانے دا جیہڑا نا گھر وکھا رہے آں کچی مٹی دا۔ تے ایہہ اوہناں دا دروازہ اے، تے دروازے توں اندر اسی چلنے آں، تہانوں چار دیواری اندرلے پاسے وکھانے آں۔ ایہہ تسی ویکھو کتنی خوبصورت ڈیزائن اکو رکھیا ایہنے، پیلی مٹی تے رتی مٹی دے بوٹے بنا کے تے تھلوں بارڈر لا کے، تھلوں چوترے لوں تے چوترے نوں بڑا لمب پوچ کے تے اتوں گوہا مارے ہوئے نیں مجھاں دا۔ مجھاں دا گوہا مار کے تے اپنے گھر نوں سجایا ہوئے نیں۔ ہن کوئی نہیں، کدے چلے گئے نیں مالک، لیکن اسی تہانوں فرنٹ جیہڑی اے نا، اوہناں پکیاں اٹاں دی بنائی ہوئی اے تے باقی سائیڈاں تے بیک جیہڑی نا، ایہہ کچی مٹی دی۔ تے بڑا سانوں جیہڑا نا روح راضی ہوندا پیا اے ایہہ گھر ویکھ کے کچی مٹی دا۔ تے ایتھے آویں۔ کیہڑی؟ نہیں، نہیں، ایہہ پوچا اے۔ اتے پوچا اے، اوہ دوآ پھریا ہویا، چکنی مٹی دا پوچا ایتھے بدھے۔ اچھا۔ آہو۔ تے میں تہانوں وکھا رہیا جی لہندے تے پیلی مٹی دے بوٹے بنے ہوئے، اسی اج تہاڈے تک پہنچا رہے آں۔ ایہہ چیزاں ختم ہو گئیاں نیں، لیکن جیہڑے لوک، غریب لوک جیہڑے نہیں پہنچ سکدے آپدے محل مکان بناون تے، اوہ وچارے اسے طرح گزارا کر رہے نیں۔ تے دسمبر دے مہینے دے جیہڑے نا آخری ہفتہ چل رہیا اے تے بڑی تیز ہوا چلی کھڑی اے تے بڑا ہی نا سرد موسم بن گیا اے۔ تے کل دے جیہڑا نا بدل آنکھ مچولی کر رہے نیں۔ ایان ہسدا ای۔ ہاں، ہن تھوڑا جیہا سورج جیہڑا اے نا نکلیا اے، نہیں تے صبح دھند وی ہے تے سورج بالکل نکلیا ہی کوئی نہیں آ۔ تے تھوڑا جیہا ہن سورج جیہڑا اے نا اکھ کھولی اے، پاسیاں تے فصلاں جیہڑیاں نا سرسبز آ، تہانوں کس طرح دا لگ رہیا اے؟ جی، موسم بڑا سرد ہو گیا اے، بڑی ٹھنڈی ہوا چلی کھڑی اے۔ مشرق والے پاسوں ہوا چلے نا تے ساڈے بزرگاں دے آن وی پورے دی ہوا گھلی کھڑی اے۔ تے پورا چلے تاں بدل جیہڑے نا آسمان تے نگھے ہو جاندے نیں، بارش دا جیہڑا اے نا آون دے امکان ہوندے ہن۔ تے ہلکی ہلکی بوندا باندی ہوئی وی اے، تے بارش زیادہ ہون نال سردی ودھ جانا اے۔ تے جیہڑے کچی رنگ تہانوں وکھائی اے، پیلی تے رتے رنگ دے بوٹے نکلے ہوئے، ایہہ لڑھ جانے، کچی مٹی دے ہوندے نیں۔ تے ایہہ اج دا ولاگ جیہڑا اے، پرانے زمانے دے کچے گھر جس طرح عورتاں سجاندیاں ہن، تہاڈی خدمت وچ بھیجیا اے۔ اگر تہانوں چنگا لگے تاں سانوں کمنٹ کر کے دسنا اے اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا اے۔ اسے طرح لہندے پنجاب دی ثقافت اسی تہاڈے تک پہنچاندے رہواں گے۔ ساڈے نال تسی جڑے رہنا۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔